صدیق اکبر آندے نے مینوں بھی موت دا ڈر ہی کوئی نہیں سی کیونکہ محبوب نے آکھیا ہے صدیق میں تیرے ول آਉਣਾ ہے صدیق میں تیرے ول آਉਣਾ ہے نہ یمین موت دا غم ہے نہ یار غار نو موت دا غم ہے کائنات علیو میرے مصطفیٰ نے فرمایا صدیق میں تیرے ول آواں گا تے اسی پھر اتھوں ہجرت کا سلسلہ شروع کران گے کائنات علیو صدیق اکبر نو جدوں میرے مصطفیٰ نے فرمایا میں تیرے ول آਉਣਾ تے جناب صدیق ایک لمحہ بھی نہیں بیٹھے آرام بھی نہیں کیتا حضرات دروازہ کھول کے انتظار میں کر دینے حضرت صدیق اکبر دا عشق کیا میں آندے نے میں غلام اج آقا یا رہا ہے اج محبوب رہنے تے میرا محبوب میرے دروازے تے آ گئے دروازہ کھٹکھٹاوے اے صدیق آندے نے اے میرے عشق دی توہین او یار آ جائے تے میں ہاتھ بن کے اگے کھڑا ہوا تے آکھاں یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ علیکہ سب پڑھو اونچی پڑھ گیا کو یا نبی سلام کا یا رسول سلام یا حبیب سلام علیکہ صلوات اللہ کا صلوات اللہ علیکہ یا نبی سلام یا رسول سلام اے جمعے والے دن جڑا درود و سلام محبت نال پڑھے نا محبت نال ایک ڈائریکٹ پھر پڑھ لو وہ یا نبی سلام کا یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ میں تے جدوں سلام پڑھنا خدا دی قسم لمحات تو کڑیاں ویلے محبوب دے قدماں وچ کھلو کے جڑیاں کڑیاں سلام پڑھیے او لمحات یاد آ جاندے نے پھر سلام پڑھ دیا انج لگدا ہے جویں خون بھی محبوب دے قدماں وچ کھڑے سلام پہ پڑھ اے دعا کریا کرو اے مولا او کڑیاں پھیرون او لمحات ملن نصیبہ چمکے اے مولا تیرا فضل ہوئے محبوب دا کرم ہو جائے پھر ساڈا بلاوا آ جائے اسی سارے محبوب دے باہر گج حاضر ہو جائیے ہاتھ بندے ہون سبز گنبد نو نالے ویندی ہوئی ہے نالے دی چھاں تھلے کھلو کی آکھیے یا نبی سلام علیکہ یا رسول سلام کا یا حبیب سلام علیکہ صلوات اللہ علیکہ صلوات کا صلوات اللہ حضرات جناب صدیق اکبر بھی حضور دے انتظار وچ سرکار آئے آپ نے سلام عرض کیتا اللہ اکبر داستان بڑی طویل ہے اشارہ در صرف سواریاں لیاں دو پتر نو بھی نال لے لیا حضرت صدیق اکبر نے رستے وچ سرکار نے
فرمایا سواریاں واپس لے جاؤ. داستان بڑی طویل ہے ہجرت دی, بیان کرنا بڑا طویل موضوع ہے, قصہ یوسف بیان کرنا چاہنا, لیکن چونکہ مہینہ صدیق اکبر دا ہے اس لیے میں اپنی عقیدت محبت اظہار کر رہا ہوں. توجہ دی آ جائے کائنات والیو, ادو ود صدیق اکبر دا مقام تے شان تے عزت تے عظمت رفت تے بلندی تے درجات کی بیان کرا. میں لفظ ایک دو بولن لگا تے تہاڈی عقیدت دا پتہ لگنا ہے. سبحان اللہ دی صداقت ہے. ادو ود شان کی ہو سکتی ہے جنوں اج بھی مصطفیٰ نے اپنے روضے وچ سینے نال لا کے سرکار آرام پہ کروا اللہ. جڑے لوگ حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ تے تبرے بول دینے, انہاں دے تبریاں چ نہ جایا جے, انہاں دی مخالفت سن کے اپنا ایمان ضائع نہ کریا جے, انہاں دی طرح طرح دی گلاں سن کے اپنا ایمان کمزور نہ کریا جے. جنوں اندر آرام کران واسطے اندروں آواز آئے یار نو یار کو لٹا دیو. شاعر نے خوب عکاسی کر کے آکھی ہے سبز گنبد دے اندر جو بچدی سی تھاں, سبز گنبد دے اندر جو بچدی سی تھاں, کملی والے دے یاراں تے کم آ گئی. ایک دو دفعہ تسی بھی پڑھو, عقیدت نال پڑھو, تاکہ جناب حضرت صدیق اکبر جناب فاروق اعظم دی بارگاہ ساڈی حاضری لگ جائے. او خوش ہو گئے, حضور کرم فرمان گے, حضور راضی ہون گے. آکھو سبز گنبد دے اندر جو بچدی سی تھاں, سبز گنبد سبز گنبد دے اندر جو بچدی سی تھاں. تھوڑا جو اور اونچی بولو گے لطف آئے گا, سرور آئے گا. سبز گنبد دے اندر, ہاں سبز گنبد دے اندر کملی والے دے یاراں گئی. سبز گنبد دے اندر جو بچدی سی تھاں, کملی والے دے یاراں. سبز گنبد دے اندر جو بچدی سی تھاں, کملی والے دے یاراں تے کم آ گئی. کملی والے ادو ود کی مقام بیان کرے ہے. لوگ نہ سمجھن کہ انہاں دی ستم ظریفی کم عقلی ہے, بے وقوفی ہے, لیکن سنیو جڑا عقیدہ اللہ نے منو تانوں قرآن وچ تے سرکار نے فرمان وچ تے صحابہ دے نظریات وچ جڑا سانوں ملیا ہے, اللہ دی قسم اس عقیدے ورگا کسے دا عقیدہ ہی. تو میں عرض کر رہی ہوں سرکار علیہ الصلوۃ والسلام کائنات لیو ہن پہاڑ دے چڑھنے دے سرکار نے فرمایا سواریاں تے واپس ہو گئیاں. سرکار فرماندے نے صدیق پہاڑ تے صدیق اکبر آندے نے سونیا میں غلام میرے کندھے حاضر نہیں. تے حضور نے فوری طور تے صدیق دے کندھیاں تے سرکار جلوہ گر ہو گئے. او لوکو مولا علی بھی بڑی شان والے جنوں نبی نے اپنے
کدیاں تے فتح مکہ والے دن چڑھایا او علی دی شان والا تے جیدے کدیاں تے رسول آپ بیٹھے نے او صدیق دی شان